صدیق اکبر جوان ہوئے نا تو آپ نے تجارت دا کاروبار شروع کیتا کیونکہ مکے دے لوگ زیادہ تر تجارت دا کاروبار کر دے سن. آپ فرما دے کہ میں تجارت دا قافلہ لے کے تے ملک شام وال جا رہا. ملک شام دے اندر رات نو ایک جنگل چ گزر ہویا تے فرما دے تی آ گئی, طوفان آ گیا, بارش آ گئی. آپ اپنے غلام نو بلا کے فرمان لگے ویکھ جنگل دے کنارے کوئی رہائش گاہ مل جائے, کوئی کمرہ مل جائے, کسی دے گھر وچ رات گزارن دی جگہ مل جائے. غلام نے جا کے تے آ کے عرض کی حضور میں ویکھ کے آیا کہ جنگل دے کنارے تے کہ عیسائیاں دا گر جائے, اجازت ہوئے تو تھے رات گزارن دی جگہ پوچھ کے آواں. فرمایا چل دو میں کٹھے چلنے ہاں. جا کے دروازہ کھڑکایا, ایک غلام باہر آیا. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے اس غلام نو فرمان لگے کہ اسی مکے دے مسافراں ملک شام مل جا رہے ہیں, آندھی طوفان جنگل چاہ گئے تے اسی مسافراں تے رات گزارنا چاہتے ہیں. اس غلام نے آکھے آکھے جے اندر جڑا عیسائیاں دے گرجے دا پادری ہے نا وہ 400 سال عمر ہے. اتھے ایک مسافر رات گزارن واسطے آیا تے انہیں رات نو گناہ کیتا. انہیں گناہ دی نحوست دی وجہ تو پادری دی عبادت وچ خلل آیا. اس دن تو بعد اس پادری نے کدے کسی نے رات گزارن دی اجازت نہیں دیتی, لہذا تو انہوں اجازت نہیں تسی جا سکتے ہو. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اس غلام نو فرمان لگے کہ میں تے ٹر چلے ہاں پر پادری نو میرا ایک پیغام دے میں تے انہوں کمی کہ آن والا پیغام دے کے گیا کہ کیا تیرے کل گارنٹی ہے کہ آن والے گناہ کر کے جانا ہے. اتنا فرما کے تے آپ جنگل وال ٹر پہ. پادری دا غلام جدو اندر گیا تے پادری دی عمر 400 سال ہے. علماء نے بعد نے او دا نام بحیرہ راہب لکھیا تے بعد نے نستورہ راہب لکھیا. اتنا وڈیرا تے ضعیف ہو گیا کہ او دیا اکھاں دیا بھواں او دیا اکھاں تے ڈگ پئیاں. عبادت کر رہا تھے, اپنے غلام نو پوچھ دے ادھی رات ویلے کون سی باہر. انہیں آکھیا کو مسافر آیا, رات گزارن دی جگہ پوچھی کہ میں نہیں دیتی. جاندہ جاندہ پیغام دے کے گیا کہ پادری نو پوچھی کہ کیا تیرے کل گارنٹی ہے کہ آنے والے گناہ کر کے جانا ہے. غلام نے جدو ان آکھیا تے اس پادری نے اس طرح کر کے اپنی بھواں پکڑ کے اٹھائیاں تے اکھ کھول کے غلام نو کہنے لگا دوڑ کے جا تے انہوں پوچھ کیا تیرا نام کی ہے. وہ غلام دوڑیا تے آواز دے کے کہنے لگا جان والے مسافر ذرا جامی نہ ٹھہر, میرے پادری نے کدے کسی نے پوچھا نہیں پر تیرا نام پہ پوچھ دے. آپ نے فرمایا کہ ماں نے تے نام عبداللہ رکھے, انج لوگ میں ابو بکر کہہ دینے. اس غلام نے جا کے پادری نے دسیا کہ نام عبداللہ ہے تے کنیت دی ابو بکر ہے. پادری کہنے لگا دوڑ کے جاتے انہوں پوچھ کے آ کتھوں آئے. غلام آ کے پوچھ دا جی کتھے دے رہنے والے ہو. آپ نے فرمایا میں مکہ شہر دا رہنے والا. پادری کہنے لگا پھر جاتے انہوں پوچھ کے آ او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے, صفا تے مروہ دے درمیان ہے. آپ نے فرمایا ہاں میں اس مکے دے رہنے والا. پادری کہنے لگا پھر جاتے انہوں پوچھ کے آج چلیا کتھے میں. آپ نے فرمایا میں ملک شام تجارت لے جا رہا. پادری اپنے غلام نے کہنے لگا دوڑ کے جاتے انہوں بلا کے لے کے آ. جوانوں غلام آگے کہنے لگا ہونے والے میرا پادری تے نہ پیا بلاندائی. حضرت صدیق اکبر جڑے ویلے پادری دیکھو لگے میں جوانوں پادری اٹھ کے کھڑا ہو گیا. اس پادری نے پوچھا تیرا نام کی ہے. فرمایا میرا نام ابو بکر ہے. کہنے لگا کتھے دے رہنے والا ہے. فرمایا میں مکہ دے رہنے والا ہوں. او مکہ جڑا دو پہاڑوں دے درمیان ہے. کہنے لگا کتھے چلے ہیں. فرمایا میں ملک شام تجارت لی جا رہے ہوں. اس پادری نے کہا پرانا جا صندوق کھولے آؤ. او دے وچ ایک پرانی جی کتاب نکالی. کدے صدیق دا چہرہ بے خدائے, کدے کتاب دے پڑھ کے بے خدائے. نلی اپنے آپ نو کہنے لگے تے اوہی لگے دائے. حضرت صدیق اکبر نے فرمایا میں کون لگنا. کہنے لگا ہونے والی آؤں میرے چند سوالوں دے جواب دے دے. فرمایا بابا میں تے رات گزارنے آیا ہوں, انہیں سوال کیوں پیا پوچھنا ہے. کہنے لگا تینوں رب دے نام دا واسطہ ہی میرے سوالوں دے جواب دے دے.
آپ نے فرمایا بابا پوچھ کی پوچھنا ہی، کہنے لگا ایک نشانی بکھا دے، فرمایا دس کیڑی نشانی ویکھنا چاہنا ہے، کہنے لگا ذرا اپنے پیڑ تو کپڑا ہٹاؤ، حضرت صدیق اکبر نے پیڑ تو کپڑا ہٹایا، پادری دیاں بے کے چیخاں نکل گئیاں، حضرت صدیق اکبر دے پیڑ دے قتل دا نشان ہے، وہ نشان بے کے کہنے لگا تو تے اوہی ابو بکر ہیں، آپ نے فرمایا میں کیڑا ابو بکر ہوں، کہنے لگا جے ناراض نہ ہو میں ایک آخری سوال سے جواب دے دیں، فرمایا بابا پوچھ کی پوچھنا چاہنا ہے، کہنے لگا جھوٹ تو کدے بولے آ نہیں، میں نے سچ دسی تیرا یار کوئی محمد بھی ہے، دس تیرا یار کوئی محمد بھی ہے، حضرت صدیق اکبر نے حیرت نال ویکھیا، فرمایا بابا تینوں میرا کیویں پتہ ہے، میرے یار محمد کیویں پتہ ہے، کہنے لگا دس تیرا یار کوئی محمد بھی ہے، فرمایا میرا بچپن دا یار محمد ہے، سارا جگہ انہوں صادق تے امین کہندا ہے، کعبے تے متولی دا پتر ہے، قریش تے عرب دے سرداراں دا بیٹا ہے، نوجوانوں پادری نے ہاتھ جوڑ لے، فرمایا بابا دس تینوں میرے یار دکھی میں پتہ ہے، انہیں پھڑ کے سینے نہ لا لیا، کہنے لگا ابو بکر تیرا کنوں نہیں پتہ، فرمایا دس منوں کنوں پتہ ہے، کہنے لگا رب کعبہ دی قسم ہے، اللہ نے آسمان تو زمین تے جتنیاں کتاباں نازل کیتیاں نے، انہاں کتاباں دے اندر جتھے جتھے محمد نام لکھے ہیں، نال تیرا نام لکھیا۔ میرا ایک اپنا ذوق ہوندہ ہے، میں ذکر مصطفیٰ نو ذکر مصطفیٰ ہی سمجھ کے کرنا، عبادت سمجھ کے، تو میں نو دل کر دے کہ میں تو انو آپ بھی تصور اچھ مدینے جاؤں تے تو انو بھی نال لے کے جاؤں۔ توجہ میرے بات رکھیا جی، کہنے لگا ابو بکر اللہ نے جتھے کتاباں جب محمد دا ذکر کیتا نال ہی تیرا ذکر کیتا ہے، میرا دل کردہ میں تھے قرآن پڑھاں تے قرآن وچوں گل ثابت کران جڑی میں جملہ بولے پڑھیے قرآن جو سبحان اللہ کو سارے بھائی ہاتھ چوکے بولو میں نے پتہ لگے جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ جو بیٹھا۔ اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ پروردگار نے فرمایا اے اوہی نبی آیا جدہ تورات وچ بھی ذکر سی تے انجیل وچ بھی ذکر سی، تے پادری کہنے لگا جتھے جتھے رب نے محمد دا ذکر کیتا نال ہی تیرا ذکر کیتا ہے۔ اجازت ہوئے تے ایک پریت دی گل سناواں بھائی بے مرشد نال میں کدے بولیا نہیں، جدہ مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ۔ آج فرشتے جھوک جھوک کے ویکھن کتھے نبی دا میلاد پہ آؤں کتھے سنی سبحان اللہ پہ آکھ دینے۔ جدو حضرت نوح علیہ السلام نے 1850 سال تبلیغ کی تھی نا، 950 سال تبلیغ کی تھی، دن بھی تے رات بھی، تے اللہ دے نبی نے قدر خیال آیا میں گنتی تے کرا میرے امتی کنے بنے نے، گنتی کی تھی تے 80 امتی، کنے 80 40 مرد 40 عورتوں، 950 سال تبلیغ تے 80 امتی۔ واہ کملی والے تیری تبلیغ تو صدقے جاواں، میرے آقا نے فرمایا قیامت نو ساریاں امتاں دیا 120 صفحہ ہوندیاں، مشرق تو لے کے مغرب تک ایک صف ہوگی گی۔ حضور نے فرمایا نے 120 صفحہ وچوں 80 صفحہ محمد دے نوکران دیا ہونگی، ویکھنا کملی والے دی تبلیغ ویکھ، انہاں 950 سال تبلیغ کی تھی تے 80 امتی۔ اللہ دے نبی نو جلال آیا، اللہ دے نبی حضرت نوح نے ہاتھ جو کے عرض کی تھی رب لا تذر علی الارض من الکافرین دیارا انکا ان تذرهم یضلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا۔ ادھا پنجابی چا آسان سیال کوٹی زبان سے ترجمہ کرانا تے حضرت نوح نے عرض کی تھی یا اللہ سواگہ ہی پھیر دے، سواگہ ہی پھیر دے، دنیا تے کوئی کافر زندہ ہی نہ رہے،
رب لا تذر علی الارض من الکافرین دیارا، کوئی کافر دنیا تے نہ رہے۔ اللہ نے فرمایا دعا قبول ہے، دعائے ضرر کی تھی قبول ہو گئی۔